بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون بس ٹھیک ٹھیک بس ٹھیک میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا نہ کیا میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا نہ کیا پر لاج رکھ لی میرے اللہ نے تجھے رسوا نہ کیا بات دل میں رہی اور کام ہو بھی گیا ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے ترجمہ نہیں سمجھ رہے کہ میں تہاڈی زبان وچ میری مجبوری ہوتی میں سن سمجھانا پیندا ہے مینو اللہ اکبر اللہ خاک اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں خاک اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں رحمت عام کا پیغام سنا دیتے ہیں ذکر سرکار چلے جب بھی سرکار تو مراد آقا جی آمنہ دلال حضرت محمد صلی اللہ علیہ وسلم ذکر سرکار چلے جب بھی جہان دل میں
فکر و احساس میں نئی شمع جلا دیتے گئے ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں اے ہے جے ترجمہ محسن آدادا یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں دوستو بزرگو معززین کرام ذی وقار علماء کرام اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال آج 27ویں شب رمضان المبارک 2018 الجامعۃ الحرمین یا مرکز الحرمین اسلامک سینٹر دے اندر گلشن حرم پلو عبداللہ سمندری روڈ فیصل آباد دے اندر فقید المثال اور عظیم الشان تاریخ ساز الحمدللہ اجتماع پروگرام ماشاءاللہ ان دوستان دے جمگٹے تے تشریف لے آنا اللہ انہوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے پیارے بھائیو کئی لوگ مسئلے پوچھتے رہندے نے کہ کیا ان تاکراتاں دے اندر بیان کرنا ہے بھی عبادت ہے سننا ہے بھی عبادت ہے ہاں ہاں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک وری مسجد نبوی تشریف لے آئے چاندہ صاحب اب احباب نو ویکھیا کوئی سبحان اللہ کوئی الحمدللہ کوئی لا الہ الا اللہ کوئی قرآن دی تلاوت کر رہا ہے کوئی نفل پڑھ رہا ہے کوئی ذکر اذکار آپ نے فرمایا بہت اچھا کام کر رہے نے تھوڑا جا اگے ہوئے ویکھیا تے چاند لوگ اینج ہلکا احباب بنا کے بیٹھے ہوئے وہ مسئلے مسائل دیا باتاں کر رہے نے قرآن پاک نو سمجھن سمجھان دیا باتاں کر رہے نے آپ انہاں دے وچ جا کے تشریف فرما ہو گئے اللہ دے نبی نو ایڈا پسند آیا اور قرآن پاک تسی سپاریاں دے سپارے پڑھ جاؤ ایک ایت ترجمے نال پڑھو یا سمجھو او تواڈے سپاریاں دی تلاوت نالو زیادہ اجر تے ثواب دا پائے جی میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا قرآن پاک جتنا پڑھن دا ثواب اتنا سنن دا ثواب سبحان اللہ حافظ محمد یحیٰ عزیز میر محمدی رب دے ولی مینوں ابتدا جی اج یاد آ گئے فرمایا کر دے سن کہ قرآن اللہ اکبر اللہ اے عربی لوگ قرآن پڑھ دے نے انہاں نوں ایک حرف دے بدلے 10 نیکیاں ملدیاں نے تے اسی اجمی لوگ جڑے آڑ آڑ کے پڑھنے انہاں نوں کہندے اجمی اسی اجمیاں ہاں جی جڑے اجمی لوگ قرآن پڑھن تے ایک حرف دے بدلے 20 نیکیاں ملدیاں نے 10 پڑھن دیاں 10 اڑن دیاں پڑھن دیاں وی نیکیاں تے اڑن دیاں وی واہ اللہ کڈا تو مہربان ہے بابیاں نوں پڑھاندے سن حافظ صاحب بابیو آ جاؤ طالب علماں دے چھوٹے بچیاں دے بڑے بڑے مدرسے بنائے لوگاں نے ہن بابے جڑے قرآن نہیں پڑھے ہوندے سن او کہندے حافظ صاحب کہندے ہوندے سن میں تہاڈا استاد ہاں آ جاؤ میں تہاڈا مدرسہ کھولاں اوتھے البدر بنگا بلوچاں بھائی پھر دے کول ماشاءاللہ اوتھے انہاں نے ڈیرا لایا سی اللہ اکبر اللہ ہن بابیاں نے پڑھنا زبان تے نہ چڑھنا حافظ صاحب نے پڑھائی جانا وہ انہوں نے جناب اڑتے جانا نہ زبان تے لفظ چڑھنے حافظ جی بابے نے کہنا حافظ جی اڑنے ہاں حافظ صاحب فرماندے ہوندے سن بابیو پڑھی جاؤ پاویں اڑی جاؤ اللہ تے فرمائے گا فرشتے میرے بندیاں دیاں نیکیاں جڑی جاؤ باویں پڑھی جاؤ پاویں اڑی جاؤ مار مار چھالا جنت وچ وڑی جاؤ اللہ فرمائے گا پویں پڑھی جاؤ پویں اڑی جاؤ جنت دے درجے چڑھی جاؤ اللہ اکبر اللہ سننا ذرا توجہ فرمانا میرے پیارے بھائیو اج میں جڑا تشہیر کیتا گیا دسیا گیا لوگاں نوں عنوان بیان کرنا ہے جناب ایہو ہی تسی ذہن بنا کے آئے کہ خوف خدا اللہ اکبر اللہ اللہ توجہ فرمانا میرے پیارے بھائیو خوف اللہ دا ڈر جتنا مرضی کوئی جتنا مرضی کو پڑھیا لکھیا ہوئے کتاباں حفظ ہون قرآن یاد ہوئے حدیثاں ساریاں حفظ ہوئے محدث ہوئے اگر اللہ کو نہیں ڈردا تے وہ علماء دی صاف شامل نہیں ہو سکدا اللہ نے فرمایا انما یخش اللہ من عباده العلماء بے شک اللہ کو ڈرنے والے ہی علماء نے
سات سال مدرسے نہیں پڑھیا تو لیکن اے سن سنا کے جڑا علم پڑھنا ہے تے عمل کر لویں اللہ تو ڈرن والا بن جاوے تینوں اللہ علماء دی صف اندر کھڑیا کر دے اللہ تے پڑھیا جنہ مرضی ہوے تے اللہ دا ڈر نہ ہوے تے او کدی عالم نو کیا جا سکدا اللہ نے قران وچ فیصلہ فرمایا لوگو علماء کون ہوندے نے جڑے اللہ کولو ڈرنے والی انما یخش اللہ من عباده العلماء اللہ دے بندیاں چو جڑے علماء نے او اللہ کولو ڈرنے والے ہویا کردے نے کیوں جی گل سمجھ آئی ادھر ویکھنا ذرا توجہ فرمانا میں جو پڑھیا اللہ دا قران اللہ نے بھی انہاں لوکاں دی تعریف بیان فرمائی ہے اللہ فرماندے تتجافا جنوبهم عن المضاجع یدعون ربهم یدعون ربهم یدعون ربهم فرمایا جڑے لوگ جناب راتاں نو اے ویکھو انہاں لوکاں دی اللہ نے صفت بیان فرمائی ہے راتاں نو اپنے بستریاں تو الگ رہندے نے خواب گاواں وچوں یعنی اپنے بستریاں تو اپنے پہلوؤں نو الگ رکھدے نے الگ رہ کے کر دے کی نے فرمایا یدعون ربہم اپنے رب نو پکار دے نے اللہ نو پکارن دا انداز کی ہے خوفا تما فرمایا اللہ کو ڈر دے بھی نے اور اللہ دی رحمت دی تما تما کہندے نے امید نو اللہ کو خوف دا مانا تے خوف ہی ہوئے گا یعنی خوف خدا والا عنوان ہے نا اللہ کو ڈر دے بھی نے اللہ دی رحمت دی امید بھی رکھ دے نے ان جلا دے سامنے انہاں نو انہاں دا انداز رب نو پکارن دا یعنی اللہ کو ڈر دیاں ہویاں کمپ دیاں ہویاں اللہ دی رحمت دی امید بھی رکھ دے نے نا اے رب نو پکارن دا انداز نا حضرت عمر رضی اللہ تعالی رضی اللہ سارے کہہ دو مل کے کہو ذرا رضی اللہ ہو رضی اللہ تعالی سیدنا عمر رضی اللہ تعالی فرما دے نے کہ الایمان ویسے تے امام بخاری نے باب نے صحیح بخاری اندر فرما دے نے الایمان بین الخوف والرجاء ایمان خوف اور امید دی درمیانی درمیانی کیفیت نو بول دے نے سیدنا عمر رضی اللہ تعالی نے دی وضاحت اندر فرما دے نے اگر اللہ اعلان فرما دے وے سارے دے سارے لوگاں نو میں جنت عطا فرما دیاں گا ایک بندہ ہے جنو جہنم رسید کراں گا حضرت عمر فرما دے اتنا ڈر لگدا ہے اتنا ڈر لگدا ہے شاید او جہنم اندر جان والا میں عمر ہی نہ ہواں جے اللہ اعلان فرما دے وے سارے لوگاں نو نبیاں تو بعد جتنے بھی لوگ سارے انو میں جہنم رسید کر دے آنگا ایک بندہ ہے جنو جنت عطا فرماواں گا حضرت عمر فرما دے نے اللہ دی رحمت دی اتنی زیادہ امید کرنا شاید او جنت وچ جان والا میں عمر ہی نہ ہواں لا اجل ایمان بین الخوف والرجاء خوف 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 خدا بلا عنوان ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ٹو دی پوائنٹ بات ہوئے گی بس ٹائم نہیں زیادہ لواں گا انشاءاللہ میری کوشش ہوئے گی کہ گلشن حرم دے اندر آن والے فیصلہ آبادیوں پنڈا تو جناب محلے چو شہر چو تشریف لانے والے میں صرف عرض کراں گا انشاءاللہ اللہ اپنی بات کے ٹائم تھوڑا لگے گا انشاءاللہ دلائل دے انشاءاللہ امبار لا دیاں گا اللہ دی رحمت دے نال کہ کتاباں سمیٹ کے جناب دیاں چوڑیاں چ پا دیاں گا انشاءاللہ توجہ فرمانا ادھر ادھر ایک لمحے واسطے بھی نہیں ویکھو گے نظراں میرے وال لائی رکھو دل دیاں تاراں اپنے رب نال جوڑی رکھو پھر اللہ دا ڈر پیدا ہو جائے گا ویکھ ایتھے بیٹھیاں دے اللہ گناہ معاف کر کے اللہ اعلان جنت الاٹ کر کے کلے گا سونا اللہ ادھر ویکھنا ذرا توجہ فرمانا میرے اور تہاڈے پیارے محبوب محمد سارے بولو ذرا سارے نہیں بولے صلی اللہ
آخر تک آخر ہاتھ کھڑے کر کے تیرا کو میرے پتا لگے جاگ دے رہے صلی اللہ ماشاء اللہ صلی اللہ علیہ وسلم. میرے تیرے پیارے نبی فرما دے نے ایک بندہ پرانے زمانے دا اللہ نے تے وحی دے ذریعے میرے نبی نو اس بندے دا دسیا ہے نا یعنی بنی اسرائیل دا حضرت یعقوب علیہ السلام دی اولاد نو بنی اسرائیل بولیا جاندا سی نا یعنی انہاں دی اولاد وچوں بنی اسرائیل دے زمانے دا پچھلے زمانے دا ایک بندہ اللہ کریم نے انہوں 500 سال زندگی عطا فرمائی 500 سال زندگی دیتی. جدو ملک الموت قریب آ گیا ہے ملک الموت آیا ہے جان کڈن واسطے موت دا فرشتہ یہ دا نام اسرائیل جو اساں تساں اپنی مرضی نال رکھے آئے یہ دا نام صحیح حدیث اندر اسرائیل نہیں ہے ملک الموت ہی حدیثاں دے اندر آیا ہے یہ موت والا فرشتہ جدا ترجمہ بندا ہے ملک میں نہ فرشتے ملک الموت موت والا فرشتہ یہ جدو قریب آیا ہے جناب اے اللہ والا کہندا ہے ملک الموت ٹھیک ہے تینوں اللہ دا حکم ہے تے مرضیاں اللہ دیاں چل دیاں نے اللہ چاہے تے میری عمر اور بدا سکدا ہے اونوں کو پچھن والا نہیں. اللہ اکبر اللہ جی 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 میرے پیارے ویر غور فرمانا جا جا کے اللہ دے حضور عرض کر اللہ تیرا بندہ آکھدا ہے میں رجیا نہیں ہاں نیکیاں کر کر کے اللہ کے ساری زندگی نیکیاں اندر گزاری ایک لمحہ وی رب دی نافرمانی نہیں کیتی رب دی پوجا کرتا رہا عبادت گزار تہجد گزار ہر ویلے سناب نمازاں تے نفل سجدے کرتا رہا اللہ اللہ کردیا زندگی گزاری ہے اے دے باوجود کہندا اللہ دل چاہتا ہے میں ہور نیکیاں کر لواں اللہ میں رجیا نہیں ہاں مینوں عمر ہور بتا دیتی جائے 500 سال دی صرف عمر صرف کہندا نا نیکیاں دا حریص ہے نا اللہ 500 سال دی صرف میری عمر اور بتا دے وے. اللہ کو ملک الموت نے جا کے عرض کیتی ہے اللہ فرمایا ٹھیک ہے ہن تینوں جان دی لوڑ نہیں میرے بندے نو میں اپنے بندے نو 500 سال ہور زندگی عطا فرما چھڈی 500 سال پھر گزر گیا نیکیاں کر دیا اجے بھی او دا دل کردا ہے عمر اور ود جائے جویں نیکیاں کرنے والا نیکیاں دا حریص تے لالچی نہیں رجدا ایویں دنیا دا لالچی کمینا او وی نہیں رجدا اونوں جناب مل جان جناب جہاز مل جان مربے مل جان جناب فیکٹریاں مل جان اتنی دولت کہ اونوں سمجھ ہی نہیں آندی گنتی دے اندر نہیں آندی پھر بھی کہندا ہے حدیث پاک اندر آندا ہے دو جنگل سونے دے ویکھو اللہ دا ڈر نہیں رہیا تے دل دے اندر دو جنگل سونے دے وادیاں بھریاں ہویاں ہون پھر بھی بندہ تیسرے دی خواہش کرے گا او دا پیٹ یا تے جہنم دی اگ بھرے گی یا قبر دی مٹی بھرے گی. سن ذرا ذرا غور نال بات رو سن جویں دنیا دا لالچی دنیا دا حریص نہیں جے رجدا ایویں نیکیاں کرن والا جے دے دل اندر ایمان اللہ دا خوف ہے او وی نہیں جے رجدا سبحان اللہ کہہ دے اللہ اکبر اے خوف خدا والا نوان سن دے پے او نا میرے پیارے ویر غور فرمانے جانا توجہ نال بات رو سنیا جے اللہ کریم نے اس واسطے فرمایا ہے نا اللہ فرما دے نے تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم. فرمایا اے لوگ اپنے پستریاں تو الگ لے کے کر دے رہ کے کی کر دے نہیں یادونا ربہم خوفا و تمعا خوف یعنی اللہ کو ڈر دے ہی نے اللہ دی رحمتاں دی امیداں وی رکھ دے نے. اگلی بات جڑی ایمان والے اللہ کو ڈرن والیاں دی صفت ہے و مم ما رزقناهم ينفقون اللہ دے
دے دتے ہوئے رزق وچ خرچ وی کردے نے. میں یہ ایت دا ترجمہ کیتا ہے تانوں نہیں کچھ کہن لگیا نا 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 کدی وی نہیں انشاءاللہ یہ بھول جاؤ اللہ دی مہربانی دے نال. میں تے اتنی بات عرض کر رہا کہ اللہ کولو ڈرنے والیاں دی صفت تے وی ہے جتھے سجدیاں دے اندر قیامت دے اندر تے رکوعاں دے اندر روندے نے نال انہاں دا ایمان ایڈا بلند ہوندا ہے اللہ کولو ڈردے نے اللہ دے رستے دے اندر خرچ وی کردے نے نا. وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ دی راہ اندر ایویں دولت لٹائی جاندے نے. اللہ کہندا ہے سونیا اگر تو میرے راہ اندر خرچ کرے گا میرے کولو ڈردا ہویا میری رحمت دی امید کردا ہویا سونیا دنیا چ وی لہراں بہراں کر دیاں گا آخرت دے اندر تیرے محل وی بنا دیاں گا. الغرض میں دسنا چاہنا خوف خدا والی بات میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ کہہ دو صلی اللہ صلی اللہ علیہ وسلم سونے و بات سننے والی ہے میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ کھڑے ہو گئے صحابہ کرام اندر. ادھر ویکھنا ابو یعلا حدیث دی کتاب ہے صحیح سند نال حدیث موجود ہے او دے اندر میرے نبی کھڑے ہو گئے اللہ دی حمد و ثنا بیان فرمائی اے دے بعد دو جملیاں دا واز میرے نبی نے ارشاد فرمایا اللہ اکبر. اے نہیں میرے پیارے نبی نے دو گھنٹیاں دا چار پانچ دس منٹاں دا دو منٹاں دا بھی نہیں منٹ پورے دا بھی نہیں دو جملیاں دا واز اللہ دے نبی فرما دے رہے صحابیو اللہ دے اللہ کریم نے دیکھو نا ہاں جی بس میں تے اے بات دسنا کہ اللہ سونے نے اعلان فرمایا اپنے صحابہ نو آکھ دیو کہ آپ فرما دے رہے صحابیو دو چیزاں نو مت بھولنا ایک جنت دوسری جہنم. ایدے بعد اللہ دے پیارے نبی جی دی آواز بند ہو گئی میرے نبی دے صحابہ نے رخ انور وال ویکھے آئے پیارے نبی دیاں دو اکھاں چو چھم چھم آنسو ڈگ رہے نے میرے نبی اتنا زیادہ روئے حضرت دی داڑھی مبارک رو رو کے آنسواں نال بھج گئی. جڑی اگلی میں خوف خدا دی روایت بیان کرنا چاہنا ایک مرتبہ میرے پیارے نبی اپنے معمول دے مطابق اللہ دے نبی دی عادت مبارکہ ہویا کردی سی آپ نے کو خطاب فرمانا ہوندا خطبہ جاری فرمانا ہوندا بیان آپ نے جاری فرمانا ہوندا پہلے آپ کھڑے ہو کے کہندے ان الحمد للہ ہمیں چھوٹا جا خطبہ دو جملے دا کیوں نہ ہوئے بے شک ساریاں تعریفاں لا واسطے اما بعد کی مطلب ہے جی حمد و ثنا تو بعد میرے نبی بیان جاری فرمایا کردے سن اس مرتبہ بھی میرے نبی کھڑے ہوئے لیکن میرے پیارے نبی اجے تک بیان جاری فرمانا ہی چاہتے سن ایک زوردار دھماکہ دار آواز سنائی دیتی میرے پیارے نبی دے صحابہ کمب گئے اللہ دے نبی فرما دے سونے ہو بھلا جان دیو کادی آواز ہے صحابہ عرض کر دینے اللہ جانے یا اللہ دا رسول جانے اللہ جڑا عالم الغیب علیم بذات صدور سینے دے بیر جانن والا او اللہ کلا ہی جاندا اے یا پھر وحی دے ذریعے سونیا تہانوں پتہ چلیا ہوئے گا وحی تہاڈے تے اتر دیے اللہ دے پیارے نبی نے فرمایا نام جی ہاں میرے تے آسمان تو وحی نازل ہوئی اے اللہ سونے نے دسیا اے اج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹیا گیا پوری رفتار دے نال جہنم دی تہ بنے سفر کردا رہا 70 سال بعد ہن جا کے جہنم دی تہ اندر پہنچیا اے اے اودے گرنے دی آواز اے صحابہ اندر کوہرام ہی مچ جاندا اے اے گل سن کے ڈسکیاں دیاں آوازاں بلند ہون لگیاں ایڈی گہری ایڈی
لمبی چوڑی جہنم دی آگی آگے میرے نبی دے صحابہ آنسو بہ رہے نے کئیاں دیاں ٹسکیاں دیاں آوازاں کئی تے چیخ دے نظر آ رہے نے ایک مارڑو جے جسم والا کمزور جے جسم والا میرے نبی دا صحابی اتنا زیادہ روندا اے او دا رونا او دے کو تھامی ہی نہیں جا رہا اے ایویں روندیا روندیا او دی چیخ نکل جاندی اے اٹھ کر کے کھڑا ہوندا اے زبان چو پھل بدی یہ جملہ جاری ہو جاندا اے کہندا اے انی اخاف اللہ کہندا اے میں اپنے اللہ کولو ڈر گیا اللہ کو ڈر گیا یہ کوئی جملہ زبان تے جاری کیتے ہوئے سیدھا جا کے اپنی چار پائی تے ڈگ پیندا اے یہ تے منجی تو اٹھن جو کئی نہ رہا منجی نال منجی بندا چلا گیا نماز تے بھی نہیں آ سکدا اللہ دے نبی نے کئی دن اینوں نماز تے جو نہ ویکھیا ایک دن میرے پیارے نبی نماز پڑھا کے نماز تو فارغ ہو کے صحابہ ول رخ انور کر کے بیٹھ گئے پیارے نبی فرماتے ہیں صحابیو ایتھے میرا مارڑو جات غریب بڑا جیسے آبی جڑا جہنم دی آگ دا تذکرہ سن کے سب تو زیادہ روندا سی اس دن دے بعد نظر نہیں آیا انہوں کی بنی میرے پیارے نبی دے صاحب عرض کر دینے اللہ دے نبی جی پتا کرنے دے بعد دس سکنے ہاں آپ نے فرمایا جاؤ پتا لگاؤ میرے نبی دے صحابہ گئے اجازت لے کے گھر دے اندر داخل ہوئے اوتھے ویکھیا بندہ کدا ہڈیاں دی مٹ بنیا گیا ہڈیاں دا ڈھانچہ ہی بنیا ہویا ہے میرے پیارے نبی دے صحابہ ویکھدے نے تے جسم تے گوشت ختم ہو گیا ایدی چمڑی دیاں ہڈیاں دے نال خشک ہو کے سک کے خشک ہو کے چمٹی ہوئی نظر آندی ہے صحابہ دے آپ دی دئی ہو گئے ویکھدے نے تے چہرے تے ماس اٹھ گیا ہے ڈرونی جی شکل بنی ہوئی ہے اللہ دے نبی کول جا کے عرض کر دے سونیا اوتے لکھیا نہیں جاندا اوتے ہڈیاں دی مٹھی چار پائی تے نظر نہیں آندا اوتے تے چہرے تے ماس ہی نظر نہیں آ رہا حضرت اسی تے چہرے بننے ویکھیا تے ڈر لگدا ہے ڈرونی جی شکل بنی ہوئی ہے میرے نبی سن دیا ہی آپ دے آنسو چل پے میرے نبی آپ دیدہ ہو گئے اللہ دے نبی اس سے ویل روندے روندے دی تیمار داری واسطے چل گئے چل پے اللہ دے پیارے نبی بھی پردہ کروا کے اجازت لے کے اپنے نوکر دے اپنے صحابی دے گھر دے اندر داخل ہوئے میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ مزید رو پیا فرما دینے او پیاریا کہ وہ جی حالت بنا رکھی ہے اے بیماری اللہ کو لمنگ کر کے تے نہیں لے لئی کہنے اللہ دے نبی جی گل تے کچھ ایویں طرح دی جدوں میں جہنم دی آگ دا تذکرہ سنیا اتنا مینوں ڈر لگیا خوف خدا اتنا ڈر لگیا میں کہ میں تے مارڑوں جا غریبڑا جا کمزورڑا جا بندہ میرے تو دنیا دی آگ نہیں سہی جاندی جہنم دی آگ بخاری دی حدیث دے مطابق کم از کم دنیا دی آگ نالو 70 گنا زیادہ تیز ہوئے گی میں وہ کیویں برداشت کراں گا اللہ دے نبی جی میں دعا کر بیٹھا میں کہا اللہ دنیا تے جڑا عذاب دینا اے دے لے جہنم دی آگ دے عذاب کو محفوظ فرمائی پیارے نبی فرماتے ہیں مٹھڑے پیارے صحابی کون اللہ دے عذاباں نوں سہنے دی طاقت رکھدا اے یہ دعا کیوں نہیں کر لئی جڑی میں اکثر دعا کردا رہنا آپ نے فرمایا میری جامع دعا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار
اللہ ساڈی دنیا بھی چنگی بنا آخرت بھی چنگی بنا اللہ جی جہنم دی اگ دے عذاب کولو محفوظ فرما میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب پیغمبر حضور دی اکھاں چویاں سو جاری نے اللہ دے نبی فرما دے کیڑا بندہ جہنم دے عذاب سہ سکدا ہے سونے اللہ کولو ڈر جائے اس بندے طرح تے بس اپنی زبان دا وظیفہ بنا لے کدرے اکھاں گلیاں کر کے بلیاں ڈلیاں کر کے آکھے ربنا ربنا اے ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنا وقنا عذاب النار سونے آئے دعا اپنا وظیفہ بنا لے حضور دی جامع دعا ہے اللہ کولو ڈر دیا ہویا کمب دیا ہویا ہونٹ کمب دے پینے اکھا گلیاں ڈب ڈب آ رہی آنے اللہ دنیا بھی چنگی بنا تے آخرت بھی چنگی جہنم دی اگ دے عذاب کولو محفوظ فرما اللہ اپنے بندے نو عذاب کولو محفوظ فرما ہی لیندے نے ایک ہور حدیث اندر آندا ہے جے بندہ الہ اللہ اگے دعا کرے اللہ تین ویری رب کولو جنت منگے اللہ جنت دے ہی دیندا ہے کیڑا بندہ رزق حلال ہوے صدق مکان ہوے اے پوائنٹ ذہن سے رکھنے نے جی جی اور جناب اللہ دی توحید نو اپنانے والا نبی دی رسالت دے مطابق جناب سنت دے مطابق زندگی چ عمل کرنے والا اے چیزاں تیرے چ ہون اللہ کولو تین ویری جنت منگے اللہ جنت عطا فرمائی دے گا تے ایہو جا بندہ تین ویری جہنم دی اگ تو پناہ منگدا اے اللہ اونوں جہنم دی اگ تو بچائی لیندا اے ہن تے سمجھ آ گئی جی جی میرے پیارے ویر خوف خدا والا عنوان سنتیاں چلا جانا میرے تیرے پیارے محبوب نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے امتیاں وچوں اج دے لوگ بھی گزرے نے حضرت سعید ابن جبیر رحمت اللہ علیہ حضرت سعید ابن جبیر ایویں سورہ یاسین دیاں تلاوتاں پہ کردے نے تلاوت کردیاں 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 جناب ایتھے ہی پہنچ وَأَنْتَ ذُلْ يَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ قیامت والے دن اعلان ہوئے گا اوئے مجرمو علیحدہ ہو جاؤ ایک پاسے ہو جاؤ تہاڈی خبر لے لینے آ مجرم سائڈ تے ہو جان اللہ اکبر تے حضرت سعید بن جبیر رحمت اللہ علیہ انہاں نے ایت پڑھی ایت بس ذہن اندر تصور آ گیا ہے کدھرے قیامت والے دن میں انہاں دی سب وچ علیحدہ نہ کر دیتا جائے اس ویلے پردے نے ڈوئی جا رہے نے ڈالے پردے پہ نے وانتا ذل یوما ایوہ المجرمون وانتا ذل یوما ایوہ المجرمون بس ایک ویات پڑھتے رہے حتیٰ کہ صبح دی اذان ہو گئی روندے رہتے ایت پڑھتے رہے جے خوف خدا والے لوگ ادھر ویکھنا میرے نبی دا ایک بہت بڑا جلیل القدر تابعی انو عبداللہ بن حنزلہ بولیا جاندا ہے یہ بھی رحمت اللہ علیہ کیسے عظیم لوگ صحابہ کتنے عظیم ہون گے انہاں دے خوف دیاں خوف خدا دیاں داستاناں اوتے انہاں نالوں وی کتے اگے میں چند چیزاں نو نال جناب نو عرض کراں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے امتیاں وچوں
صحابی دا بیٹا ہے جناب عبداللہ بن حمزلہ. اے جناب انہاں دے سامنے کسے بندے نے قرآن پاک دی ایت پڑھی ہے نا؟ ایت پڑھی قرآن پاک دی اور جناب اللہ اکبر اللہ عبداللہ بن حمزلہ دے سامنے قرآن پاک دی ایت پڑھی ہے نا لا جہنم میعام ومن فوقهم غواش. جہنمیاں واسطے جہنم دے اندر انہاں دا اوڑنا تے انہاں دا بچھونا اگ دا ہوئے گا. اللہ اکبر. یہ چیزاں جے نظر آئیاں اے اللہ دے بندے اے ہوئی ہے جناب پردے پہنے لاؤں مل جنم میہاد و من فوقهم غواش. ایت پردیاں پردیاں گریا تاری ہو جاندا ہے رون لگ جاندے نے روندے روندے اٹھ کر کے کھڑے ہو گئے اور لوگ آخدے نے عبداللہ بیٹھ جاؤ. حضرت عبداللہ بن حنزلہ فرما دینے اس آیت دی حیبت میں نو بیٹھن نہیں دین دی. اللہ اکبر. خوف خدا والا مضمون میرے تیرے پیارے نبی دا ایک صحابی ہے ادھر ویکھنا ذرا میرے پیارے ویر غور فرما دیا جانا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی صحیح مسلم شریف دی حدیث ہے حضرت مائز بن مالک رضی اللہ تعالیٰ عنہ. کہہ دو بھئی رضی اللہ ہو سونےوں کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ. حضرت مائز بن مالک رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی خدمت اندر آدر ہویا آکے عرض کردا ہے صحابہ بھی موجود نے سامنے ہی انہوں کوئی کسے قسم دا مسئلہ نہیں ہے وہ تے اللہ کولو ڈر گیا ہے نا تے کہندا کہ خوف خدا دے دل اندر آ گیا آگے کہندا اللہ دے نبی جی طہرنی یا رسول اللہ. اللہ دے نبی جی گناہ ہو گیا ہے مینوں گناہاں تو پاک کر دیو. گناہ ہی ایسا ہوا ہے جدے تے رجم دی سزا ہے زنا ہو گیا ہے شادی شدہ بندہ زنا کر بوے انہوں رجم کر دیتا جائے گا مار مار پتھر جانو ختم کر دیتا جائے گا. یہ اپنے آپ ہی پیش ہو جاتا ہے کہندا ہے طہرنی یا رسول اللہ. اللہ دے نبی جی مینوں گناہاں تو پاک کر دیو. اللہ دے پیارے نبی نے فرمایا جا چلا جا نہیں سمجھے جا چلا جا. محدثین نے محترم پروفیسر صاحب پروفیسر محمد ندیم گجر صاحب محدثین نے ایدے دو ترجمے کیتے نے ایک ترجمہ تے یہ ہے انہیں کوئی ڈا گناہ وغیرہ نہیں کیتا ہونا چھیڑ چھاڑ نوئی گناہ سمجھ بیٹھا ہوئے گا آپ نے فرمایا جا چلا جا. دوسرا ترجمہ یہ کیتا ہے کہ اللہ دے نبی نے ویکھیا نا کہ ایدے آنسو رک دے ہی نہیں انہیں اپنے آپ نو اقبال جرم آپ ہی کر لیا ہے ان تے اللہ نے معاف کر دیتا ہوئے گا تے عدالت تے تج معاملہ آ گیا تے پھر تے رجم ہو ہی جانا ہے رجم کرنا ہی پینا ہے نو حد قائم کرنا ہی پینی ہے دیتے جی اس واسطے اپنے فرمایا جا چلا جا. اللہ اکبر اللہ. میں صرف ایتھے جاندیا جاندیا ٹچ دینا چاہنا میرے ذہن چ اتفاق نال گل آئی پتہ نہیں 10 سال ہو گئے 5 سال ہو گئے کدی کدھرے گل بیان ہوئی ہوئے گی اتفاق نال ذہن چ آ گئی. میں کہنا کہ پوری دنیا دے اندر اس وقت کروڑاں نہیں ارباں دے حساب نال مسلمان جے کلمہ گو ایمان والے تے کلمہ گو ایمان والے نے ایس دنیا دے اندر کدی کسے نے گناہ نہیں کیتا زنا کسے تو نہیں ہویا کیوں جی؟ اللہ اکبر اللہ اللہ. ہزاراں نہیں لکھاں لوگاں تو زنا ہوندا ہوئے گا لیکن کسے نے اپنے آپ نو عدالت وچ پیش کیتا اج تک؟ اے جے صحابہ دا تے ساڈے ایمان دا فرق. ہاں گلاں تے لوگ کردے نے نا جنتی لوگاں دے گلے تے کردے نے. اے جے صحابہ دے ایمان دا اور ساڈے ایمان دا فرق ساری کائنات دے لوگاں دا ایمان کٹھا کر لیا جاوے میرے نبی دے ایک صحابی دے ایمان دا درجے نو نہیں پہنچ سکتا.
دیکھو خود پیش کا ایمان دی بلندی ہے نا اللہ کو ڈر گیا ایتھے ڈرنے والا لبدا ہی کوئی نہیں دا مطلب ہے اپنے آپ جڑا پیش نہیں کرتا گویا کہ رب کو نہیں نہ ڈریا ہے جی انہیں آخیا ایتھے ہی معاملہ مک جائے ایتھے ہی صاف ہو جائے وہ تو جنم دی آگ چ ہمیشہ ہمیشہ سڑنا ہے نا ایتھے ہی معاملہ ہو جائے دنیا دی رسوائی دی کیڑی گل ہے اللہ اگلی رسوائی تو محفوظ فرما لے اللہ اکبر اللہ اللہ کہندا اللہ دے نبی جی دوسری مرتبہ بھی اگو کے کہندا تغفرلی یا رسول اللہ اللہ دے نبی جی مینوں گناواں تو پاک کر دیو گناہ یقینی ہو گیا ہے اللہ دے نبی نے پھر اپنا منہ دوسرے ویلے پھیر لیا دوسرے پاسے کر لیا ہے تیسری مرتبہ بھی کوئی جملے بولنے جدو چوتھی مرتبہ اگے ہون لگیا اللہ دے نبی نے فرمایا صحابیو الیس بمجنون کیا یہ دیتے دیوانگی دا غلبہ تے نہیں آ گیا ہے یہ دیتے سایہ تے نہیں ہو جاندا سیب دا اثر تے نہیں ہو گیا کوئی جنون تے دیتے تاری نہیں ہو گیا کہ ذہن کام ہی نہ کردا ہوئے دیوانہ بن گیا ہوئے دیوانگی چ گلاں کردا پیا ہوئے صحابہ نے عرض کیتا اللہ دے نبی جی ایہو جی گل تے دے چ نظر نہیں آندی دیوانے والیاں باتاں نہیں تے بڑا سیاں ہے بڑی دنائی والی گل کردا ہے کوئی دیوانے تے مجنون والیاں گلاں ہی نہیں کردا اللہ دے نبی نے فرمایا پھر دا منہ سنگھو کدھر شراب تے نہیں پیتی پھردا شراب دے نشے چ اوجیاں گلاں کردا ہوے نہ ہویا ہی نہ ہوے تے تو اللہ اکبر صحابہ نے دا منہ سنگیا اے دا جائزہ لیا نہ تے دے منہ چ شراب دی بدبو آندی اے نہ ہی اے دے جناز دے کوئی ایسی حرکت ایسا جملہ بولدا اے جویں بندہ نشے دی حالت اندر شرابی بندے مار دے پھر دے رولیاں ایہو جی گل وی نہیں صحابہ عرض کردے نے اللہ دے نبی اک دل نہیں سا بھی مجنون اے مجنون نہیں اے دوسرا پیارے نبی نے شراب نہیں پیتی اللہ دے نبی نے فرمایا اور اقبال جرم ہو گیا ہے دا عدالت اندر معاملہ آ گیا ہے ہن تے میں محمد نو اجازت ہی نہیں اپنی مرضی نال اللہ دے حکماں دی خلاف ورزی کرے فرمایا جاؤ میدان اندر لے جاؤ پورے تے پورے مومناں دے اک گروہ دی موجودگی دے اندر مومناں دے جتھے اور قافلے دی اک بہت بڑے جرمڑ دی موجودگی دے اندر اینوں پتھر مار کے رجم کر دیتا جائے میرے نبی دے صحابہ میدان اندر لے گئے پتھر مارتے رہے پتھر مارتے رہے ان پتھر کھاندیاں کھاندیاں جدو دے دم رخصت ہو جاندے رہے ایک جناب رجم کر دیتا جاندہ ہے ان صحابہ دے دو گروہ ہو گئے تبصرہ کرن والے ایک گروہ کہندا ہے ہلاکا ہلاک ہو گیا ہے برباد ہو گیا ہے دوسرا گروہ کہندا ہے نا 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 اجنا کھوئے تے شہید ہویا ہے یہ تے اللہ کو ڈر کے اللہ خوف خدا دل اندر پیدا ہویا ہے یہ تے معافیاں منگ کے جرم دی سزا لے کے دنیا تو گیا ہے یہ تے شہید ہو گیا ہے یہ ہلاک نہیں ہویا برباد نہیں ہویا نہ نہ یہ تے کامیاب ہو گیا ہے شہادت دا درجہ پا گیا ہے میرے نبی تک بات پہنچی اللہ دے نبی نے فرمایا او اللہ دے بندیو اے دے واسطے استغفار طلب کرو اللہ کل معافی منگو یعنی کی مطلب ہے وہ جیاں گلا کرن تے رب کل معافی منگو تسی کہندے ہو اے تے جناب انہی گلا کر دیو اللہ دے نبی نے فرمایا اے دی توبہ نو اگر پوری دنیا دے گناہگاراں تے تقسیم کر دیتا جائے اے دی توبہ نال پوری دنیا دے گناہگار بخش دیتے جان اللہ اے جی خوف خدا اللہ کو ڈرنے والا رب کو ڈرنے دا اے فائدہ ہے نا ادھر ویکھنا ذرا غور کرنا سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت ہے انہاں دے خلافت دے دور اندر ایک نوجوان بڑا ہی نیکو کار عبادت گزار تہجد گزار نوجوان رہندا شہر مدینے دے وچکار اپنے والدین دا بھی بڑا فرما بردار اطاعت گزار یہ بندہ بڑا با وقار اے دن اے دا رب نال بڑا ہی پیار
اللہ اکبر یہ جناب تہجد پڑھتا ہے تے مسجد نبوی دے اندر نماز پڑھتا ہے جماعت نال مسجد نبوی دے اندر نوجوان ہے نوجوان جوانوں گل سنو یہ نوجوان ہے ایویں جناب تہجد گزارے رستے دے اندر ایک لڑکی ہے تے فریبتا ہو جاندی ہے برائی دا برائی تے امادہ کر دیے لیکن اللہ والا اللہ کو ڈرن والا قرآن دی ایت ذہن اندر گھما لیندا ہے ایت پڑھدیا ہویا دی تفسیر بن کے گزر جاندا ہے کہندا ہے قل للمؤمنین یغضوا من ابصارہم مومنان چاہیتا ہے کہ نظرہ چھکا کر کے رکھیا کرنا نیمیاں پاندھا ہے تیب کے گزر جاندہ ہے جان دیو نا جس گھر اندر دنیا دی دولت ہوئے دنیا دا ڈاکو اس سے گھر اندر ہی ڈاکا مارے گا دے جڑا ہے جی شیطان ہے ہوتا تیرے ایمان دا ڈاکو ہے اے تیرے دل تے اثر کردہ ہے حدیث پاک دے الفاظ نے اور حدیث اندر آندہ ہے صحیح حدیث آپ نے فرمایا شیطان بندے دے خون نال امیزش کر کے خون نال خون بن کے بندے دیا شریانہ دے اندر پورے جسم وچ گردش کردا اے اے ہن اک دل شیطان نے اس لڑکی نو روپ دتا اے انہیں وی پن سور کر کے ادا جناب سامنا کرنے دی کوشش کیتی اے جناب سامنے آئی اے اے شیطان نے تے دل تے حملہ کیتا اے اور جناب ہن جی اے دے دل تے اثر ہویا اے نوجوان اس لڑکی دے کمرے وال چل پیندا اے بے ساختہ قدموں دے کمرے وال اٹھنا شروع ہو جاندے نے ایک قدم کمرے دے اندر دروازے تو ایک قدم اندر تے دوسرا قدم باہر اے دے ذہن اندر قرآن پاک دی قید گھوم جاندی اے ان الذین تقوا اذا مسہم طائف من الشیطان تذکروا فَإِذَا هُمْ مُبْصِرُونَ ادا مانا بندا ہے بے شک لو لوگ جڑے ایک واری اللہ کولو ڈر جاندے نے خوف خدا ہے نا اللہ کولو ڈر جاندے نے تے بعد اِذَا مَسَّهُمْ طَائِفٌ مِّنَ الشَّيْطَانِ شیطان دا کوئی چیلا انہاں نوں پھسلان لگے رستے تو بھٹکان لگے نیکی تو انہوں بہکان لگے اور تذکارو وہ اپنے اللہ نوں یاد کر لیندے نے اللہ دی یاد آ جاندی ہے فَإِذَا هُمْ جدو اللہ یاد آ جاندا ہے اللہ دی یاد آ جاندی ہے اس ویلے فَإِذَا هُمْ يُبْصِرُونَ ایک واری تڑپ جاندے نے انہاں دے رونگٹے کھڑے ہو جاندے نے کمب جاندے نے ایک واری اس ایت تے پہنچے ایت پڑھیے تے غش کھا کے زمین تے ڈگ پئے اور بے ہوشی دا عالم تاری ہو گیا باپ نے کتنی دیر انتظار کیتا انتظار کرنے دے بعد ہمسایاں نوں نال لے کے ایدی تلاش شروع کر دتی لبنا شروع کر دتا ہے لبدے نے مسجد دی رات جا رہے نے اپنے بیٹے نوں لبن واسطے تربیت کیتی سی نا بیٹا تہجد گزار سی پتہ ہے کہ میرا بیٹا ہور کوئی راہ جاندا ہی نہیں ہاں تربیت کیتی سی مسجد والی جاندا ہے تے مسجد والے لبن ٹر پے اللہ اکبر اگے ویکھیا تے جناب ایویں سے بازار اندر ہی مسجد تو پہلے ایک دروازے دی دہلیز تے بے ہوشی دے عالم اندر پیا ہویا ہے باپ اے نال والے جڑے ہمسائے نو اٹھا کر کے لے گئے اے دے منہ اندر پانی پایا اے دے چہرے تے چھٹے مارے ان اکھاں کھولیاں باپ کہندا پتری تینوں کی بنی بیٹا جا کہن لگ گیا نے ساری داستان سنانا شروع کر دیتی سنانے جدو اتنے پہنچے آئے ان الذین تقوا اذا مسہم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون اسے ایتے پہنچے آئے غش کھاتی تے زمین تے ڈگیا تے ڈگ دے دی جان نکل گئی
ਕਿੱਡਾ ਖੁਸ਼ਕਿਸਮਤ, ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰਿਆ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਦਿਆ, ਰੱਬ ਕੋਲੋਂ ਡਰਦਾ ਹੋਇਆ ਅੱਲਾਹ ਕੋਲ ਚਲਾ ਗਿਆ, ਸਿੱਧਾ ਹੀ ਜੰਨਤ ਅੰਦਰ। ਸੁਭਾਨ, ਉਹ ਮਿੰਟ ਭਾਵੇਂ ਇੱਕ ਮਿਲ ਜਾਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ, ਸੈਕਿੰਡ ਸੈਕਿੰਡ ਮਿਲ ਜਾਏ, ਸੈਕਿੰਡ ਹੈ ਜੀ, ਉਹ ਹੀ ਕਾਫ਼ੀ। ਅਗਰ ਇੱਕ ਸੈਕਿੰਡ ਤੈਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਮੋਹਲਤ ਮਿਲ ਜਾਏ, ਉਸ ਅੰਦਰ ਇੱਕ ਆਂਸੂ ਦਾ ਕਤਰਾ ਏਡਾ ਕੁ ਛੋਟਾ ਬਹਾ ਦੇਵੇ, ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਨਾ ਸਕੇ, ਅੱਖਾਂ ਦੀਆਂ ਗੰਨੀਆਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਸੁੱਕ ਜਾਵੇ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ, ਸੁਣਿਆ ਮੈਂ ਤੇਰੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ ਦਿਆਂਗਾ ਔਰ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਅਲਾਟ ਕਰ ਦਿਆਂਗਾ, ਤੇ ਫਲਾ ਉਬਾਲੀ, ਮੈਨੂੰ ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ, ਮੈਨੂੰ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੀ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰੇ, ਨਹੀਂ ਕਿ ਜ਼ਿੰਦਗੀ ਲੰਮੀ ਹੋਵੇ, ਨਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਵੀ ਮਿਲ ਜਾਵੇ ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਮਨਾ ਲੈ, ਇਹ ਕਾਂਸੂ ਦਾ ਕਤਰਾ ਸਾਰੀ ਦੀ ਸਾਰੀ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਬੁਝਾ ਦੇਗਾ। ਹੈ ਜੀ, ਇੰਜ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ ਕਦੀ 24 ਘੰਟਿਆਂ 'ਚ ਹੋ ਜਾ ਜਨਾਬ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਦੋਂ ਆਂਸੂ ਨਿਕਲ ਆਏ ਨਾ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਬੁਰਾਈਆਂ ਤੋਂ ਬਚ ਜਾ ਸੁਣਿਆ, ਬਸ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਨਵੇਂ ਸਿਰੋਂ ਨਾ ਕੋਈ ਮੁਸੀਬਤ ਮੁੱਲ ਲੈ ਲਈ, ਬਸ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਂਸੂ ਦਾ ਕਤਰਾ ਤੈਨੂੰ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਅੰਦਰ ਨਹੀਂ ਸੜਨ ਦਿੰਦਾ, ਜੰਨਤ ਚ ਲੈ ਜਾਏਗਾ। ਸੁਣਿਆ, ਅੱਲਾ ਦਾ ਡਰ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਖੌਫੇ ਖੁਦਾ ਵਾਲਾ ਉਨਵਾਨ ਹੈ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ, ਇਧਰ ਇੱਕ ਨਾ ਗੌਰ ਫਰਮਾਦਿਆਂ ਚਲਾ ਜਾਣਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬਾ ਤੋਂ ਬਾਅਦ ਤਾਬੀਨ ਦਾ ਦੌਰ ਆਉਂਦਾ ਹੈ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਮੁਬਾਰਕਪੁਰੀ, ਅਲਾਮਾ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਮੁਬਾਰਕਪੁਰੀ, ਬਹੁਤ ਬੜੇ ਮੁਹੱਦਸ ਰਹਿਮਹੁਲਾਹ ਤਾਲਾ, ਇਹ ਜਨਾਬ, ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੀ ਹਦੀਸ ਦੀ ਕਿਤਾਬ ਅੰਦਰ, ਤੋਹਫ਼ਤੁਲ ਅਹਫਜ਼ੀ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਰਵਾਇਤ ਲਿਆਂਦੀ ਹੈ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਕਿ ਜ਼ੁਰਾਰਾ ਬਿਨ ਆਫਾ ਇਹ ਸਹਾਬੀ ਨਹੀਂ ਹੈ ਬਲਕਿ ਤਾਬੀ ਹੈ, ਤਾਬੀਨ ਔਸਤ ਤਾਬਈਨ, ਯਾਨੀ ਔਸਤ ਦਰਜੇ ਦਾ, ਦਰਮਿਆਨੇ ਦਰਜੇ ਦਾ ਤਾਬੀ, ਨਾ ਬੜੇ ਆਲਾ ਦਰਜੇ ਦਾ, ਨਾ ਸਭ ਤੋਂ ਆਖਰ ਦਾ, ਨਾ ਦਰਮਿਆਨੇ ਦਰਜੇ ਦਾ ਤਾਬੀ ਹੈ ਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ, ਇਹ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਿਆਂ ਪੜ੍ਹਦਿਆਂ ਸੂਰਾ ਮੁਦੱਸਰ ਦੀ ਆਇਤ ਸਾਹਮਣੇ ਆਈ ਹੈ, ਫਈਜ਼ਾ ਨੁਕੀਰਾ ਬਿਨ ਨਾਕੂਰ ਫਜ਼ਾਲਿਕਾ ਯੌਮਈਜ਼ੀ ਸੀਰ, ਇਤਲਾ ਜ਼ਿਆਦਾ ਇੱਥੇ ਕਿਆਮਤ ਦਾ ਮੰਜ਼ਰ ਖਿੱਚਿਆ, ਨਕਸ਼ਾ ਖਿੱਚਿਆ ਗਿਆ ਹੈ। ਫਰਮਾਇਆ, ਜਦੋਂ ਸੂਰ ਫੂਕ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ ਔਰ ਉਹ ਦਿਨ ਬੜਾ ਸਖਤਰੀਨ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਦਿਨ ਦੋ ਵਾਰੀ ਆਇਆ ਹੈ, ਫਜ਼ਾਲਿਕਾ ਯੌਮਈਜ਼ੀਨ, ਫਰਮਾਇਆ ਇਹ ਦਿਨ ਬੜਾ ਸਖਤ ਦਿਨ ਹੋਏਗਾ, ਜਦੋਂ ਜਿਸ ਦਿਨ ਔਰਤਾਂ, ਹਾਂਜੀ, ਦੁੱਧ ਪਿਲਾਉਣ ਵਾਲੀਆਂ ਔਰਤਾਂ ਆਪਣੇ ਦੁੱਧ ਪੀਂਦੀਆਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਭੁੱਲ ਜਾਣਗੀਆਂ, ਹਮਲ ਵਾਲੀਆਂ ਹਮਲ ਗਿਰਾ ਦੇਣਗੀਆਂ, ਵਤਾਰਨ ਸਸੁਕਾਰਾ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੇਖੇਗਾ ਬੇਹੋਸ਼ੀ ਦੇ ਆਲਮ ਅੰਦਰ ਪਏ ਹੋਣਗੇ, ਪਰ ਮਾਇਆ ਵਗੁਮ ਬਿਸੁਕਾਰਾ, ਇਹ ਬੇਹੋਸ਼ੀ ਨਸ਼ੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਨਹੀਂ ਹੋਏਗੀ, ਵਲਾਕਿਨ ਅਜ਼ਾਬ ਅੱਲਾਹ ਸ਼ਦੀਦ, ਇਹ ਅੱਲਾਹ ਦੇ ਅਜ਼ਾਬ ਦੀ ਸਖਤੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਏਗੀ ਨਾ। ਬਸ ਇਵੇਂ ਜ਼ੁਰਾਰਾ ਬਿਨ ਉਸੈਦ ਪੜਦਾ ਪਿਆ ਏ, ਸਾਰੇ ਮੰਦਰ ਕਿਆਮਤ ਦੀਆਂ ਔਲਾਕੀਆਂ ਦੇ ਉਸ ਦਿਨ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਏ, ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਆਇਤਾਂ ਤੇ ਹਦੀਸਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗੁੰਮ ਗਈਆਂ ਨੇ ਨਾ। ਇਵੇਂ ਦੀ ਰੋਂਦਿਆਂ ਰੋਂਦਿਆਂ ਚੀਕ ਨਿਕਲੀ ਏ, ਚਿਲਾਇਆ ਤੇ ਕਹਿੰਦਾ ਅਖਾਫੁੱਲਾ, ਬਸ ਇਹਦੀ ਚੀਖ ਨਿਕਲੀ ਏ, ਬਸ ਚੀਖ ਨਿਕਲੀ ਤੇ ਜਨਾਬ ਬੇਹੋਸ਼ੀ ਦੇ ਆਲਮ ਅੰਦਰ ਖਰਰਾ, ਇਹ ਗਿਰਿਆ ਤੇ ਖਰਰਾ ਮੈਂ ਤਾਂ
ਡਿੱਗਿਆ ਤੇ ਡਿੱਗਦਾ ਜਨਾਬ ਉਹਦੀ ਜਾਨ ਹੀ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰ ਕੇ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਗਿਆ ਏ। ਖੌਫੇ ਖੁਦਾ ਕਿਤਨਾ ਅਜ਼ੀਮ ਇਨਸਾਨ ਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਫੁਜ਼ੈਲ ਇਬਨੇ ਅਯਾਜ਼ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਕਦੀ ਸੁਣਿਆ ਹੀ ਜਨਾਬ? ਇਹ ਵੀ ਤੇ ਜਨਾਬ ਮੌਲਾਨਾ ਅਬਦੁਰਰਹਮਾਨ ਜਨਾਬ ਮੁਹੱਦਸ ਮੁਬਾਰਕ ਪੂਰੀ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਫੁਜ਼ੈਲ ਇਬਨੇ ਅਯਾਜ਼ ਇਹਦਾ ਜਵਾਨੀ ਦਾ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਅਰਸਾ ਬੁਰੇ ਕੰਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਰਿਆ। ਬੜਾ ਹੀ ਚੋਰ ਤੇ ਉਚੱਕਾ ਬੰਦਾ ਹੈ, ਯਾਰੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ, ਚੋਰੀਆਂ ਤੇ ਯਾਰੀਆਂ ਦਾ ਦਿਲ ਦਾਦਾ, ਬੁਰੇ ਕੰਮਾਂ ਦਾ ਦਿਲ ਦਾਦਾ, ਸ਼ਰਾਬਾਂ ਦੇ ਆਦੀ ਉਹ ਜੇ ਬੰਦੇ ਹੋ ਜਾਇਆ ਕਰਦੇ ਨੇ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਰਾਤ ਨੂੰ ਇੱਕ ਮਰਤਬਾ ਡਾਕਾ ਮਾਰਨ ਵਾਸਤੇ, ਕਿਸੇ ਦਾ ਝੁੱਗਾ ਲੁੱਟਣ ਵਾਸਤੇ ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ ਬੂਰ ਕਰਦਾ ਪਿਆ ਏ। ਛੱਤ ਨੂੰ ਫਾੜ ਲਾਣਾ ਸੀ, ਸੰਨ ਲਾਣਾ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਸੰਨ ਲਾਣਾ ਸੀ, ਜਿਸ ਘਰ ਅੰਦਰ ਉਹਨੇ ਫਾੜ ਲਾਣਾ ਸੀ, ਛੱਤ ਨੂੰ ਫਾੜ ਕੇ ਸੰਨ ਲਾ ਕੇ ਜਿਸ ਘਰ ਨੂੰ ਲੁੱਟਣਾ ਸੀ, ਉਸੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੁੱਢੜਾ ਜਿਹਾ ਬਾਬਾ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਤਿਲਾਵਤਾਂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਬਾਬਾ ਪੜ੍ਹਦਾ ਪਿਆ ਹੈ, ਲਾ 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 إن يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا أي إيمان والو ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ, ਆਪਣੇ ਅਹਿਲੋ ਅਯਾਲ ਨੂੰ ਜਹੰਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਬਚਾ ਲਓ, ਜਹੰਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਬਚਾ ਲਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਵਕੂਦੂ ਅਨਾਸ ਵਲ ਹਿਜਾਰਾ, ਜਿਹਦਾ ਈਂਧਨ ਲੋਕ ਔਰ ਪੱਥਰ ਹੋਣਗੇ। ਅੱਲਾਹ, ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਅੰਦਰ ਲੱਕੜੀ ਦਾ ਕੰਮ, ਈਂਧਨ ਦਾ ਕੰਮ ਲੋਕਾਂ ਤੇ ਪੱਥਰਾਂ ਤੋਂ ਲਿਆ ਜਾਏਗਾ। ਪੱਥਰ ਔਰ ਲੋਕ ਜਿਹਦਾ ਈਂਧਨ ਹੋਣਗੇ। ਅਲੈਕਾ ਮਲਾਇਕਾਤੁਲ ਗਿਲਾਜ਼ੁਨ ਸ਼ਿਦਾਦ ਲਾ ਯਸੂਨਾ اللهم ما امرهم ويفعلون ما يؤمرون فرمایا ਇਹਦੇ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਸਖਤ ਫਰਿਸ਼ਤੇ ਮੁਕਰਰ ਹੋਣਗੇ। ਅਲੈਹਾ ਮਲਾਇਕਾਤੁਲ ਗਿਲਾਜ਼ੁਨ ਸ਼ਿਦਾਦ, ਕਿਸਮ ਦੇ ਸਖਤ ਕਿਸਮ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਕਿ ਜਿੰਨਾ ਚ ਤਰਸ ਜ਼ਰਾ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਫਰਮਾਇਆ ਲਾ ਯਸੂਨ ਅੱਲਾ ਗਮਰਹੁਮ, ਉਹਨਾਂ ਨੇ ਤਰਸ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਇਹ ਜੋ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ ਹੁੰਦਾ ਹੈ ਕਰ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ। ਵਯਫਾਲੂਨ ਮਾ ਯੁਮਰੂਨ, ਜੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ ਇੱਥੇ ਹੀ ਪਹੁੰਚਿਆ ਨਾ ਅੱਲਾ ਵਾਲਾ, ਇਹਦੀ ਚੀਖ ਹੀ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਏ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਓਏ ਫੁਜ਼ੈਲਾ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰਨੇ ਦਾ ਆਖਿਆ ਗਿਆ ਏ, ਕਿਆ ਤੈਨੂੰ ਡਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅੱਲਾ ਦਾ? ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਤੋਂ ਨਹੀਂ ਡਰਦਾ, ਅੱਲਾ ਦਾ ਖੌਫ ਦਿਲ ਅੰਦਰ ਨਹੀਂ ਲਿਆਂਦਾ? ਇਹਦੀ ਚੀਖ ਨਿਕਲੀ ਏ ਤੇ ਇਹਦੀ ਜ਼ਬਾਨ ਚੋਂ ਇਹ ਜੁਮਲਾ ਜਾਰੀ ਹੋਇਆ, ਕਹਿੰਦਾ ਅਖਾਫੁੱਲਾ, ਇਹੋ ਹੀ ਜੁਮਲਾ ਜ਼ਬਾਨ ਤੇ ਜਾਰੀ ਕੀਤੇ ਹੋਏ, ਸਿੱਧਾ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਘਰ ਜਨਾਬ, ਹਾਂਜੀ ਜਨਾਬ, ਘਰ ਦੇ ਕੋਲੋਂ ਦੀ ਗੁਜ਼ਰਦਾ ਹੋਇਆ, ਅੱਗੇ ਮਸਜਦ ਸੀ, ਬਸ ਤਹੱਜਦ ਦਾ ਵੇਲਾ ਹੋ ਗਿਆ ਏ, ਜਾ ਕੇ ਤਹੱਜਦ ਨੀਤ ਲੈਂਦਾ ਏ। ਇਹਦੇ ਬਾਅਦ ਲੋਕ ਵੇਖਣ ਵਾਲੇ ਦੱਸਦੇ ਨੇ, ਇਹ ਕਬਰਸਤਾਨ ਤੋਂ ਹੋ ਕੇ ਆਉਂਦਾ ਫੁਜ਼ੈਲ, ਇੰਝ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਅਗਲੇ ਜਹਾਨ ਨੂੰ ਹੋ ਕਰਕੇ ਵਾਪਸ ਆਇਆ ਏ। ਖੌਫੇ ਖੁਦਾ ਵਾਲਾ ਉਨਵਾਨ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਇਹ ਕਦੋਂ ਮੁੱਕਣ ਵਾਲਾ ਏ? ਲੇਕਿਨ ਆਓ ਜਨਾਬ ਨੂੰ ਇੱਕ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਤਿਰਮਜ਼ੀ ਅੰਦਰ ਵੀ ਮੌਜੂਦ ਏ, ਮੈਂ ਹਦੀਸ ਸੁਣਾ ਦਿਆ ਚਲਾ ਜਾਵਾਂ। ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਫਲਾਮੀ ਬੰਦਾ, ਇਹ ਵੀ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਗੰਦਾ ਬੰਦਾ ਏ, ਇਹ ਜ਼ਨਾ ਦਾ
ਕਰਦੀ ਏ, ਚੋਰੀਆਂ ਯਾਰੀਆਂ ਕਰਦਾ ਏ, ਡਾਕੇ ਮਾਰਦਾ ਏ, ਇਹਦੇ ਕੋਲ ਪੈਸੇ ਵਾਪਰ ਹੁੰਦੇ ਨੇ। ਇੱਕ ਦਿਨ ਇਹਦੀ ਕਜ਼ਨ, ਇਹਦੀ ਚਚਾਜ਼ਾਦ ਬਹਿਣ, ਉਹਨੇ ਆਣ ਕੇ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਮੁਤਾਲਬਾ ਕੀਤਾ, ਕਿਉਂ ਲੋੜ ਪਈ, ਇਹਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ, ਯਤੀਮ ਬੱਚੇ, ਇਹਦੇ ਲੰਬੇ ਲੰਬੇ ਸਾਹ ਲੈਣ ਲੱਗ ਗਏ। ਮਾਂ ਦੇ ਦਿਲ ਤੇ ਅਸਰ ਹੋਇਆ, ਮੇਰੀ ਔਲਾਦ ਮਰ ਚੱਲੀ ਏ ਭੁੱਖ ਨਾਲ, ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤੜਪਦੇ ਪਏ ਨੇ ਬੱਚੇ। ਹਾਂਜੀ, ਇਹ ਕਹਿੰਦੀ ਏ ਚਲੋ ਮੈਂ ਕਿਬਲੇ ਕੋਲੇ ਜਾਵਾਂ, ਚਾਚਾ ਦਾ ਤਾਇਆ ਜ਼ਾਦ ਭਾਈ ਏ ਨਾ, ਮੇਰਾ ਕਜ਼ਨ ਏ, ਮੈਨੂੰ ਮਿੰਨਤ ਕਰਾਂਗੀ। ਉਹ ਕਿਬਲੇ ਆ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਥੋੜੇ ਜਿੰਨੇ ਪੈਸੇ ਹੀ ਦੇ ਦੇ, ਮੈਂ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਆਟਾ ਦਾਣਾ ਲੈ ਕੇ ਰੋਟੀ ਪਕਾ ਕੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜਾਨ ਬਚ ਜਾਵੇ, ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਿਲਾ ਦੇਵਾਂ। ਆਏ ਗੁਰਬਤ ਕਿ ਜਿੰਨੇ ਇਤਨਾ ਬੁਰਾ ਉਹਦਾ ਮੁਤਾਲਬਾ ਮੰਨਣ ਤੇ ਮਜਬੂਰ ਕਰ ਦਿੱਤਾ ਏ, ਇਹਨੇ ਪੈਸਿਆਂ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕੀਤਾ ਏ। ਇਹ ਕਿਬਲਾ ਕਹਿੰਦਾ ਨਾ ਨਾ ਐਵੇਂ ਨਹੀਂ, ਬੁਰਾਈ ਦਾ ਵਾਅਦਾ ਕਰ, ਮੇਰੇ ਨਾਲ ਬੁਰਾਈ ਕਰੇਗੀ, ਵਕਤ ਮੈਨੂੰ ਦੇ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਪੈਸੇ ਦਿਆਂਗਾ, 60 ਦਿਰਮਾਂ ਤੇ ਮੁਆਵਜ਼ਾ ਤੇ ਹੋ ਜਾਂਦਾ ਏ। ਬੱਚੇ ਮਰਦੇ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਹੋਏ, ਹੁਣ ਜਿਸਮ ਵੇਚ ਕੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਰੋਟੀ ਖਿਲਾਉਣ ਲੱਗੀ ਏ, ਮਰਦ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾਉਣ ਲੱਗੀ ਏ। ਜਨਾਬ, ਇਹਨੇ ਪੈਸੇ ਤੇ ਲੈ ਲੈ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ, ਜਿਹੜਾ ਟਾਈਮ ਤੈਅ ਹੋਇਆ ਵਾਅਦੇ ਦੇ ਮੁਤਾਬਕ, ਵਾਅਦੇ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪਹੁੰਚੀ। ਬੁਖਾਰੀ ਦੀ ਹਦੀਸ ਏ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੋਲੋਂ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਹੋ ਰਹੀਆਂ, ਇਹ ਵਾਅਦੇ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਪਹੁੰਚੀ ਹੋਈ ਏ ਨਾ। ਔਰ ਜਨਾਬ, ਇਹ ਜਨਾਬ ਇਹ ਕਿਫਲਾ ਵੀ ਆ ਧਮਕਿਆ ਏ ਬੜੇ ਤੁਮ ਤਰਾਕ ਦੇ ਨਾਲ, ਮਗਰ ਅੱਲਾ ਵਾਲੀ ਦਾ ਜਿਸਮ ਪਿਆ ਕੰਬਦਾ ਏ, ਕੰਬਦਿਆਂ ਕੰਬਦਿਆਂ ਇਹਦੀ ਜ਼ਬਾਨ ਚੋਂ ਇਹੋ ਹੀ ਜੁਮਲਾ ਜਾਰੀ ਹੋਇਆ ਏ, ਕਹਿੰਦੀ ਏ ਇੰਨੀ ਅਖਾਕੁੱਲਾ। ਇਹ ਕਹਿੰਦਾ ਕਿਉਂ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਪੈਸੇ ਨਹੀਂ ਦਿੱਤੇ, ਮੁਆਵਜ਼ਾ ਨਹੀਂ ਦਿੱਤਾ, ਹੁਣ ਕੀ ਗੱਲ ਏ। ਕਹਿੰਦੀ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆ, ਇਹ ਤੇ ਗੱਲ ਠੀਕ ਏ, ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਡਰ ਲੱਗਦਾ ਪਿਆ ਇਸ ਗੁਨਾਹ ਦੇ ਬਦਲੇ, ਐਸੇ ਜਹੰਨਮ ਦੇ ਬਲਦੇ ਤੇ ਸੜਦੇ ਹੋਏ ਤਨੂਰ ਅੰਦਰ ਝੋਂਕ ਦਿੱਤੇ ਜਾਵਾਂਗੇ। ਆਏ ਆਏ ਤੇ ਵਾਏ ਵਾਏ ਕਰਦੇ ਉਹਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆਇਆ ਕਰਾਂਗੇ, ਗੁਰਸਾਂ ਵਾਲੇ ਬਦਾਨਾਂ ਵਾਲੇ ਫਰਿਸ਼ਤੇ ਮਾਰ ਮਾਰ ਨੀਚੇ ਧਕੇਲ ਦਿਆ ਕਰਨਗੇ, ਇਹੋ ਹੀ ਸਜ਼ਾਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਰਹਿਣਗੀਆਂ ਨਾ। ਇਹਦੇ ਦਿਲ ਤੇ ਅਸਰ ਹੋਇਆ ਕਿ ਇਹਨੇ ਕਦੀ ਗੁਨਾਹ ਕੀਤਾ ਵੀ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਵਾਲੀ ਏਡੀ ਨੇਕ, ਮੇਰੀ ਕਜ਼ਨ ਏਡੀ ਨੇਕ, ਅੱਲਾ ਵਾਲੀ ਨੇ ਕਦੀ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹ ਵੀ ਗੁਨਾਹ ਅਜੇ ਤੱਕ ਸਰਜ਼ਦ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਇਹ ਸਾਹਮਣੇ ਨਜ਼ਰ ਆਇਆ ਤੇ ਇਤਨਾ ਡਰਦੀ ਏ ਕਿਆ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਕਿਫਲਿਆ, ਤੂੰ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਡਰਦਾ, ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰਿਆ ਕਿ ਬਲ ਇਹਦੀ ਜ਼ਬਾਨ ਚੋਂ ਵੀ ਨਿਕਲਿਆ ਏ। ਕਹਿੰਦਾ ਇੰਨੀ ਅਖਾਫੁੱਲਾ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਾ ਅੱਲਾ ਵਾਲੀਏ, ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਪੈਸਿਆਂ ਦੀ ਵਾਪਸੀ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਤੈਨੂੰ ਬੁਰਾਈ ਵਾਲੀ ਦਾਵਤ ਵੀ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਜਾ ਜਾ ਹੁਣ ਮੇਰੇ, ਮੈਂ ਜੇ ਪਾਪੀ ਵਾਸਤੇ ਵੀ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਬਖਸ਼ੇ ਦੀ ਦੁਆ ਕਰੀ। ਬਸ ਇਹਨੂੰ ਕੱਲਿਆ ਤੇ ਅੰਦਰ ਕੁੰਡੀ ਮਾਰ ਲੈਂਦਾ ਤੇ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਏ, ਰੋਂਦਿਆਂ ਰੋਂਦਿਆਂ ਉਸੇ ਰਾਤ ਕਿਬਲੇ ਦੀ ਜਾਨ ਹੀ ਨਿਕਲ ਜਾਂਦੀ, ਇਤਨਾ ਡਰਿਆ ਅੱਲਾ ਕੋਲੋਂ, ਉਸੇ ਰਾਤ ਬਹੁਤ ਹੋ ਜਾਂਦਾ ਏ। ਲੋਕ ਦਿਨ ਚੜ ਗਿਆ, ਦੁਪਹਿਰ ਹੋ ਗਈ, ਕਿਫਲਾ ਬਾਹਰ ਨਹੀਂ ਨਿਕਲਿਆ। ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹਾਂ ਹਾਂ ਆਪ ਵੇਖੀਏ, ਕਿਫਲਾ ਮਰਿਆ ਪਿਆ ਹੋਏਗਾ, ਸੁੱਤਾ ਮਰਿਆ ਪਿਆ ਹੋਏਗਾ, ਕਿਧਰੇ ਗੰਦੇ ਕੰਮ ਕਰਕੇ ਰਾਤਾਂ ਡਾਕੇ ਮਾਰ ਕੇ ਆਇਆ ਹੋਏਗਾ। ਔਰ ਜਨਾਬ, ਲੋਕ ਦੀਵਾਰ ਪਾਂਦ ਕਪਲਾਂ ਕਰਕੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਵੇਖਦੇ ਨੇ, ਕਿਫਲਾ ਤੇ ਮਰਿਆ ਪਿਆ ਏ, ਕੁੰਡੀ ਖੋਲ ਕੇ ਐਲਾਨ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ, ਪੂਰੇ ਸ਼ਹਿਰ ਅੰਦਰ ਆਖਦੇ ਨੇ ਲੋਗੋ ਅੱਲਾ ਨੇ ਰਹਿਮਤ ਫਰਮਾਈ ਏ, ਦੁਨੀਆ ਦੇ ਕੰਦੇ ਬੰਦੇ ਤੋਂ ਜਾਨ ਛੁੱਟ ਗਈ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਮੀਨ ਪਾਕ ਹੋ ਗਈ ਏ। ਆਓ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖ ਕਰਕੇ ਆਈਏ, ਚਿਹਰਾ ਬਦਲ ਗਿਆ ਹੋਏਗਾ, ਚਿਹਰੇ ਤੇ ਰੱਬ ਦੀਆਂ ਲਾਨਤਾਂ ਤਰਸ ਗਈਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਪਹਿਲੇ ਜ਼ਮਾਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਇੰਜ ਦੇ ਗੰਦੇ ਲੋਕਾਂ ਤੇ ਜਦੋਂ ਮਰਦੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਬਦਲ ਜਾਂਦੀਆਂ ਸਨ, ਮੂੰਹ ਕਾਲੇ ਹੋ ਜਾਂਦੇ ਸਨ, ਅੱਲਾ ਦੀਆਂ ਲਾਨਤਾਂ ਬਸ ਜਾਂਦੀਆਂ ਸਨ। ਉਹ ਲੋਗੋ ਉਮਤ ਮੁਹੰਮਦੀਆ ਦੇ ਲੋਗੋ,
کیڑے خوش قسمت ہو گناہ کری جانے ہاں لیکن انج دا معاملہ اللہ دے نبی دی دعا نال کتنا تے رخصت مل گئی ہے کتنی ڈھل مل گئی ہے امت محمدیہ دے لوگاں نوں اللہ کدی وی دنیا دے سامنے سونیا تینوں رسوا نہیں کرے گا ادھر ویکھ ذرا اے جناب لوگ دیکھن واسطے آندے نے گلاں کردے آندے نے او دے دل لانتا وس گئی ہون گی او دا چہرہ بدل گیا ہوئے گا شکل بدل گئی ہوئے گی آؤ عبرت واسطے قبلے دا چہرہ وے کر کے آئیے لوگ کٹے ہو کے آندے نے دروازے تے اللہ نے غیبوں لکھ رکھے آئے اے ترمذی دے الفاظ نے ان اللہ قد غفر للکفل اللہ نے کفل دے سارے گناہ معاف فرما چھڈے اللہ اللہ اکبر اللہ سنیا خوف خدا ایسا عنوان ہے ساری رات نہ مکے جا کے نفل پڑھو گے سحریاں کرو گے تے میں انہی لفظاں تے اکتفا کرنا اللہ تعالی سانو اپنے کولو ڈرنے والا مسلمان بنا دے وے ایک بندے نو گل سمجھ آ گئی ساڈے چوں انشاءاللہ میں کہاں گا ہیں جی سمجھاں گا اللہ دی رحمت ہوئی ہے کہ اللہ تعالیٰ نے رحمت فرمائی ہے ساڈا آج دا پروگرام کامیاب ہو گیا ہو سکتا اج وی لیلۃ القدر دی رات ہو سکتی ہے کیوں جی اج ہی ہو سکتی ہے انج وی ہو جائے اللہ سونا ساڈے گناہ معاف فرما دے وے ہزار ہزار مہینے نالو بہتر عبادت دا ثواب اللہ تعالیٰ رحمت بیماراں واسطے دعا کرنی ہے بیٹا کہہ رہا ہے کہ جڑے بچے دی پہلی پوزیشن آئی ہے نا او دی امی سیف اللہ دی سیف اللہ بچے دی والدہ بہت زیادہ بیمار ہے اللہ اللہ انہاں نوں صحت اور تندرستی عطا فرمائے جی میرے پیارے بھائی لائق احمد صاحب ساڈے بہت پرانے طالب علم دا میرا دور سی سمنا باد تو منڈی کواٹر تو ساڈے مگر مگر ہی ساری زندگی رہے اج بھی ساڈے کول آ گئے ماشاء اللہ ساڈے ہمسائے بن گئے اے انہاں دی اہلیہ اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے اور جڑے بیمار نے یہ بھی کچھ بیمار رہندے نے لائق صاحب اللہ انہاں نوں صحت عطا فرمائے تے پیارے بھائیو جی ہاں جی حافظ عثمان صاحب ساڈے ماشاءاللہ شاگرد انہاں دی ہمشیرہ چور صاحب بہت زیادہ بیمار ہے اللہ تعالیٰ اس بچی نو بھی صحت اور تندرستی عطا فرمائے پیارے بھائیو اے تواڈے سامنے ہاں امجد پانجا ساڈا میری پانجی کار انہاں دے او دا بیٹا انزلا بہت ہی زیادہ بیمار ہے بیچارہ رل گیا امجد رل گیا اس بچے دی خاطر اللہ تعالیٰ انہوں سے عطا فرمائے جتنے بھی بیمار نے چلو نا نہیں لیں دے سارے دا جتنے بھی نا نے ہیں اچھا میرے پیارے بھائیو میں صرف اتنی بات عرض کرنا تواڈے کولو کسے بات دی اسی اپیل نہیں کردے کوئی فنڈ کوئی چندے دی اپیل نہیں کردے انشاءاللہ اللہ نے مینوں فوج دتی ہے بیٹیاں دی میرے بیٹے قاری یوسف ماشاءاللہ کینیڈا اندر اور اٹلی اندر آن لائن ماشاءاللہ دو جگہ تے پڑھاندے نے اوتھوں جڑا انہاں نوں وظیفہ ملدا ہے او دے نال اپنا گھر دا سرکل چلاندے نے شادی شدہ ماشاءاللہ اللہ نے بیٹا بھی دتا ہے انہاں نوں تے بات کرن دا مقصد یہ ہے کہ بیٹیاں دا یہ ذہن ہے بچیاں دا میرے شاگرد دا کہ اسی اللہ دی مہربانی نال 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 اپنے کوئی بزنس چھوٹے موٹے کام کران گے اور اپنی محنت مزدوری نال اسی اپنے بچیاں دا روزگار جڑا اللہ کولو منگاں گے تے اسی جڑا کام کران گے تے کام چوں 50% ادھے پیسے اسی ادارے نو دیا کران گے ماشاءاللہ اور ادارے کسے کو منگنے نہیں ساری زندگی انشاءاللہ کہندے نے ادارہ چلے گا فی الحال تے بحران دا شکار ہے اللہ ساری مدد کرے گا اللہ کی نام تہاڈا اے ساڈے نار صدام حسین کہندا ہے دو ایتاں سورت مزمل دیاں سنا دیو اے دے پیار دی گل ہے دعا تو پہلے میں سنا دینا اے میرے شاگرد نے بہت اچھے مدثر صاحب ناروال تو اج تشریف لے آئے نے تہاڈے پروگرام اندر او کہندا جی بچے ایتھے ماشاءاللہ 35 طالب علم ماشاءاللہ زیر تعلیم نے تے لہراں بہراں ہوندیاں پیاں نے تانوں اس بات دا پتہ ہی نہیں اس گل دا کہ انہاں دا 1.5 لاکھ روپیہ ماہانہ خرچہ ہے تے 10,000 روپیہ ماہانہ پکا پکا نہیں جے آندا تے
میں اللہ دی توفیق دے نال مینوں اللہ نے پوری دنیا دے اندر پورے ملک دے اندر ایک مطلب دوستاں دی ضرورت دا ایک خطیب بنایا مبلغ دوست بیان کرواندے نے میری جڑی خدمت کردے نے وہ میری ذاتی ہوندی کیوں جی جڑی میری خدمت کردے نے ذاتی ہوندی ہے اودے چوں میں اپنے بچیاں دی روٹی تو علاوہ ہیں جی بچا بچا کے انشاءاللہ اللہ دی توفیق نال ادھا ادھا لاکھ ایک ایک مہینے چ میں اللہ دے فضل نال شامل کر دینا تے لیکن پھر بھی 70,000 ہو جائے گا 75,000 ہو جائے گا پھر بھی قرضہ ہی چڑھی جانا ہے 1.5 لاکھ جو خرچہ ہے تو قرضہ چڑھی جانا ہے نا تو بر کیف اللہ کو اسی مدد منگا گے انشاءاللہ کسے کول نہیں اے 5,000 روپیہ ماشاءاللہ انہیں اے بچے نے ماشاءاللہ مدثر نے دیتا ہے مرکز واسطے یہ رسید دیا جی انہوں اللہ تعالیٰ جزا عطا فرمائے جی بیٹا اے ساڈا بچہ پڑھدا ہے ماشاءاللہ یہ ہے مانگا منڈی تو ادھر اوکاڑے نو جی ڈی تو انہاں دے ابو نے ماشاءاللہ 1,000 روپے انہاں نے بھیجے اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اللہ اکبر اے میرے شاگرد ویکھو کتنے پیارے شاگرد نے بچے قاری محمد عثمان صاحب نے بھی اس مرکز واسطے 1,000 روپے یہ اللہ تعالیٰ بس جنہاں نو اللہ توفیق دے اسی تے صرف دعا کرن جوگے ہیں اللہ جڑا 1,000 روپیہ بھی جتھے کتھے ایس مدرسے نال نہیں ہور کسے مسجد نال ہور کسے مدرسے نال جتھے بھی بھاویں دے نال تعاون کردا اللہ انہوں 1,000 دے بدلے 1 لاکھ دے دے اللہ سونے ماشاءاللہ اللہ جزا عطا فرماوے اللہ خوش رکھے میرے پیارے ویر تے اللہ اے اللہ دیندیاں نوں دیندا ہے جڑا جدا دل کرے اسی نہیں توڑے ماشاءاللہ اچھا فطرانہ بھی دے سکتے ہو تسی ویسے بھی ٹھیک ہے اپنی مرضی نال ایتھے دیو ہور کدھرے دیو جتھے ضرورت ہے دیو تہاڈی مرضی دی بات ہے لیکن اللہ تبارک و تعالی کولو دعا کرو اللہ اس بحران دے شکار دے ہاں جی اقبال صاحب جی جی ہاں جی اقبال عمران دے والد ملک اقبال صاحب بابا جی علی محمد سمسام دے بالکل قریبی رشتہ داراں چوں ہیں جی انہاں دی بابے اوراں دی دوتی انہاں دی عمران اوراں دی والدہ ہے ساڈی بہن نے بڑی محبت انہاں نے 5,000 روپیہ تاون بھیجا عمران صاحب نے بھائی حاجی اقبال مرحوم دی طرفوں اللہ تعالی نے بڑے عظیم آدمی سن بڑیاں محبتاں انہاں نے فرمائیاں ماشاءاللہ دین واسطے بڑی محبت کردے رہے تاون بھی کردے رہے اور جڑے لوگ اللہ سونیا دین واسطے جتھے کتھے بھی خرچ کردے نے ساڈی دعا 1,000 دے بدلے اللہ 1 لاکھ دے اللہ 1,000 دے بدلے 1 لاکھ دے دے انشاءاللہ اللہ دے دے گا اے 5,000 کلیا انہاں نوں اقبال دے بیٹیاں نوں اللہ جی ماشاءاللہ اے ساڈے شم صاحب نے انہاں دا بیٹا حمزہ وہ بھی ساڈے کول پڑھدا ہے سیالکوٹ تو سیالکوٹ شہر چ رہندے نے اے وی آئے رہے کیونکہ اج بچیاں نوں چھٹیاں ہو جان گیاں ہیں جی پھر جمعے تو لے کے میرا خیال ہے اگلے جمعے تک چھٹیاں ہون گیاں نا اگلے جمعے تک کیوں بیٹا اچھا جمعے تو لے کے ایس اج تو لے کے ہاں جی جڑا عید تو بعد منگل آئے گا نا منگل دی اثر تک حاضری ہے اثر تک حاضری ہے انہوں نے شیڈول بنایا بچیاں نے ماشاءاللہ وہ ہاں ٹھیک ہے شمس صاحب نے بھی ماشاءاللہ 1,000 روپیہ پیش کیتا ہے اللہ تعالیٰ انہوں بھی 1 لاکھ روپیہ دے بدلے دے جی اے فطرانہ میرے بیٹے عثمان نے 1,000 پہلے دیتا ہے مرکز واسطے اے فطرانہ بھی 1,000 روپیہ بچے نے دیتا اللہ ہاں جی جی ماشاءاللہ ماشاءاللہ یہ تھوڑا جا شرینی دا انتظام کیتا ہے بھائی اکبر صاحب اور آنے جنہوں نے ماشاءاللہ ایتھے کلاس پڑھ دینے کلاس اٹینڈ کر دینے کچھ بیان بھی کیتا ہے اللہ تعالیٰ محترم نو ادا اجر اور ثواب عطا فرمائے میرے پیارے بھائیو یہ اللہ تعالیٰ دی دین ہے جنوں چاہے اللہ تعالیٰ عطا فرما دے وے تے ایسے پارک دے اندر اے جڑا پارک ہے نا ہاں جی یہ دے اندر انشاءاللہ عید دی نماز ہوئے گی تے جماعت ہوئے گی 6 بجے گل سن لو 6 بجے کنے بجے اذان ہوندی اج کل کنے بجے اذان ہے جی 22 منٹ تے 4 بج کے 22 منٹ تے ہوندی ہے تے 4 بجے سمجھو جماعت ہو جاندی ٹھیک ہے بھائی 4 بجے جماعت ہو جاندی ہے لیکن عید والے دن شاید یہو ہی لوگ جڑے ہن 4 بجے تو پہلے بھی سلام پھیریا ہوندا ہے 4:15 بجے انہاں نے 5:30 بجے ٹائم کر دینا 5:30 4 تک لے جانا ہے دن نکلنے والا ہونا ہے تو اولے نماز ہونی ہے وہ تو ہن جائز ہے پہلے وقت نال پڑھنی پھر نجائز ہو جانی ہے بس مرضی والے لوگ نے سمجھ تو گل باہر ہے دین اپنی مرضی دا بنایا روزیاں چ ہور دین ہے تے نماز دا ٹائم ہور ہے تے روزیاں تو علاوہ ہور ہے پر کہ ساڈا انشاءاللہ ٹائم ایہو ہی رہندا ہے نماز دا اور جناب 6 بجے کافی ٹائم ہونا ہے کیوں جی 4 بجے تو لے کے 5 تے 6
نماز تو بعد دو گھنٹے تہاڈے کول ٹائم ہونا ہے، 6 بجے جماعت کھڑی ہو جانی ہے، 6:05 نہیں ہونے، 6 سیکنڈ بھی اتنے نہیں ہونے، یہ گل یاد رکھا جی۔ تو عید کی نماز میں ادنا جا طالب علم ہی پڑھاواں گا انشاءاللہ، اور انشاءاللہ خطبہ بھی ہوئے گا مختصر جیا۔ اس طرح ساتھی انشاءاللہ مجھے امید ہے کہ دوست میری حوصلہ افزائی فرما دیا ہوا تشریف لے آنگے انشاءاللہ، قافلیاں دی شکل اندر چمکٹے انشاءاللہ، گھران دے کار بچے بچیاں عورتاں مرد بیٹیاں بیٹے سب انشاءاللہ تشریف لے آنگے، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ میرے پیارے بھائیو آؤ اللہ دے حضور دعا کریے گڑ گڑا کے، اللہ سونا اپنی رحمت نال سانوں معاف فرما دے وے۔ ہاں او میرے اے جناب، اللہ اکبر، اللہ صدام صاحب دی سفارش رہ گئی، میں وہ وعدہ کر لیا سی ذرا۔ فرمایا جی یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا۔ آو اللہ دے حضور دعا کریے۔ الحمدللہ رب، عورتوں والوں بھی ماشاء اللہ سی کیا بھی نہیں، میری روحانی ماما پہلے بھی فنڈ مرکز طالب علم واسطے بھیجا ہے، اللہ جزا دے انہوں۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم۔ ربنا حفظنا عباد چی، یار میرا خیال عباد چی، پھر دعا نہیں منگی جانی، بیٹا دعا نہیں منگی جانی، کوئی مسئلہ، رک جاؤ بیٹا، رک جاؤ بے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الكریم۔ ربنا حفظنا من مصائب الدنیا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خير الراحمين، رب ارحمكما كما ربياني صغيرا، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك، اللهم اشف مرضنا ومرض المسلمين، اذهب البأس رب الناس واشف انت الشافي، لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما، يا اهل حلال امين، يا ارحم الراحمين، سد صغيرا كبيرا گناہ معاف فرما، اللہ جی پریشان حال بندے دی پریشانیاں دور فرما، اللہ سونیا بیماراں شفا کاملہ اجلا عطا فرما، اللہ دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے، اللہ اپنے بندیاں نال راضی ہو جا، اللہ شرمندیاں نہ کر، اپنے دروازے تے منگتیاں نو خیر دیاں خیراں پا، اللہ اپنے بندیاں نال من جا، بندیاں تے ترس کھا جا، اللہ سونیا اے تیرے بندے گناہگار ضرور خطا کار ضرور، اللہ مگر تیری رحمت دے طلبگار نے، اللہ تو بخشن ہارے، اللہ اپنے بندیاں دے سارے گناہ چھوٹے بڑے معاف فرما، اللہ جی تیرے بندے تیرے کولو ڈرے خوف خدا والا، اللہ تیرے ڈر والا تیرے کولو ڈرنے والا بیان سنیا، قرآن دیاں ایتاں تے حدیثاں دے بیان سنے تے ایمان تازہ ہوئے، اللہ میں تے کسی اکھ نو ایسا نہیں ویکھیا جدے چو آنسو نکلنا رہا ہوئے، اللہ سنیا اے آنسو اپنی رحمت نال ساڈے قبول و منظور فرما۔ میرے محترم پروفیسر محمد ندیم صاحب انہاں دے آنسواں سمیت سارے لوگاں دے آنسواں اج تے جویں مولانا عبدالرشید مجاہد آبادی میرے استاداں دا بیان سن کے آکھدے سن، اج تے میں رو پیا، اس طرح میرے بیٹے کر یوسف دیاں اکھاں چوں آنسو نہیں رکے، میں پتنی دیر جدوں وی نظر جاندی تے آنسو، اللہ اے تے دل دی نرمی دی بات، ایمان دی بلندی دی بات، اللہ اے سارے
مجمے والے میری روحانی ماں بہنا بھی نرم دل دی وجہ کر کے ایمان دی بلندی دی وجہ کر کے ندیاں کا جو آنسو بہ ہون گے اللہ میرے ویر دے سامنے بزرگ بچے بھی نظر آئے چھوٹے چھوٹے بچے بھی سسکتے نظر آئے آنسو بہاندے نظر آئے اللہ اپنی رحمت نال سارے چھوٹیاں بڑیاں عورتاں مرداں دے آنسو اپنی رحمت نال قبول فرما لے اللہ اے سارے عرضاں کر دے نے انا نخاف اللہ جی تیرے کولو ڈر گئے انا نخاف اللہ یا قالو انا نخاف اللہ تیرے بندے آخدے نے اسی تیرے کولو ڈر گئے اللہ اپنے بندیاں نال راضی ہو جا اللہ شرمندیاں نہ کر اپنے دروازے تے منگتیاں نوں خیر دیاں خیراں پا عرش والیا اپنے بندیاں تے ترس کھا جا اللہ جی اللہ سونے اس مرکز نوں رہندی دنیا تک آباد فرما اللہ اللہ سونے اس گلشن حرم دے اندر اللہ اے بہاراں لگیاں نوں قیامت تک قائم دائم رکھی جڑے مسائل نے جڑے الجھاؤ نے جڑے پرابلم جڑے پریشانیاں جڑیاں نے اللہ سونے سڑیاں دور فرما دے اللہ سڑی مدد فرما اللہ سونے جے تے اپنے واسطے کو کم کیتا ہے تو تاں وی چنگی طرح جاننا ہے اللہ دل دے ارادیاں نوں دل دے دل دے معاملیاں نوں تو سمجھنا ہے اللہ جے واقعی تیری رضا واسطے سڑی مدد فرما غیب دے خزانے جو اللہ مدد فرما اللہ اللہ سونے ادے طلب علما نوں اللہ کامیابیاں عطا فرما اللہ سونیاں پوری انتظامیہ مسائے اور جتنے بھی نمازی نے جتنے بھی لوگ نے جتنے معاملین نے اللہ تیرے دین نال طالب علم نال تعاون فرمانے والے کئی میرے ویر آپ گوشت کھاندے نے جناب ہر ہفتے گوشت ہر دوسرے تیسرے گوشت کھان والے ہاں جی کئی میرے ویر بچیاں دا بھی خیال کردے نے کہ طالب علم دور دراز تو غریب طلبا پڑھن واسطے آئے ہوئے وہ بھی تے جناب خیال کردے نے آٹا دانا اور راشن دے وچ حصہ پان والے اللہ انہاں دے ایک ایک ہزار دے بدلے انہاں نوں ایک ایک لکھ عطا فرما دے اللہ سونیا اللہم انک عفو تحب العفو فاعف عنا اللہم انک عفو تحب العفو فاعف عنا اللہ تو معافیاں نوں بڑا پسند کرنا ہے سانوں وی معاف فرما دے اللہ لیلۃ القدر والی رات ہو سکدا ہے نا پنجاں راتاں تو اج ہی لے چل لیلۃ القدر دی رات ہو سکدی ہے اللہ ساڈا نصیبا بنا اللہ سانو معاف فرما دے اللہ سونیا جدوں تک دنیا تے زندہ رکھی بڑی شان نال مارے تے ماری پختہ ایمان نال اللہ جی میرے والدین سمیت جنہاں تنہاں تے جو جو فوت ہوئے نے سارے نوں معاف فرما اللہ سارے دیاں قبراں نوں جنت دے باغ بنا اللہ سارے نال راضی ہو جا جتنے بیمار نے جنہ میرے ویراں بیماراں واسطے دعاواں کروائیاں اللہ انہاں نوں وی شفا دے دے جنہ بیماراں واسطے دعاواں نہیں ہویاں اللہ انہاں نوں وی شفا دے دے ویکھو اسی کیڈی فراخ دلی نال دعا کرنے آ اللہ اے مرکز الحرمین ہوے یا کوئی ہور مسجد جڑے بن چکے نے ادارے یا بن رہے نے قیامت تک جو تعمیر ہون گے بن گے چلن گے اللہ انہاں نوں کامیابیاں عطا فرمائی اللہ دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائی اللہ انہاں نال تعاون فرمان والے اس ادارے سمیت جتے کتے بھی لوگ تعاون کردے نے اللہ انہاں دے رزق ودھا دے اللہ ایک ایک ہزار دے بدلے ایک لکھ عطا فرما دے اللہ اس تو بھی زیادہ غریب غربا کوئی سو پنجاب والا ہے اللہ انہوں بھی اپنی رحمت نال سو دے بدلے لکھ دے دے اللہ پنجاب دے بدلے بھی لکھ دے دے جتنا جتنا کو خلوص نال تعاون کر دے رہے اللہ اللہ انہاں دے خلوص نوں قبول و منظور فرما اللہ ساڈے روزے نمازاں صدقات خیرات سحریاں افطاریاں کرنا کروانا قبول و منظور فرما اللہ سونے اپنے بندیاں نال راضی ہو جا اللہ یا اللہ
ترس کھا جا اپنے بندیاں تے اللہ جی راضی ہو جا اپنے بندیاں دے نال اللہ معاف فرما اللہ راضی ہو جا ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي